آن والا دوست تمہارے پچھو ہی بات ہے نا نہ ٹپا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا آمنت باللہ صدق اللہ العظیم۔ حضرات محترم، اے ایصال ثواب دی محفل ہے، دعائے رب سننا مرحومہ بی بی دی مغفرت چا فرماوے۔ میرا کریم اللہ مرحومہ دے درجات بلند فرماوے، قبر دی منزلیں آسان فرماوے۔ دوستو تہاڈی ساری پہلی ملاقات ہے، سارے رجحان دے درویش صفت انسان حضرت علامہ مولانا قاری محمد یونس سعیدی صاحب دی طرفوں توسط دے نال اے حاضری تھی ہے۔ میرا سونا اللہ حق سچ علاون بولن دی توفیق عطا فرماوے۔ اچھی آواز نال چاہو سبحان اللہ۔ جے کو تخت یزید تے تک نہ پئی، او پیر حسین نواب جے 101 بھی تیراں وچ دتا صبر دے نال جواب جے اپنے چھیما بچڑے دے لایا لہو دے نال خضاب اندے ذکر چ ظفار جے ہنج نکلے تاں کئی سو نفیل ثواب سبحان اللہ۔ ماشاءاللہ سونا بیٹھے سن دو، میرا کریم اللہ تمہاری سماعت کو سلامت رکھے۔ میرا سونا اللہ تساں سارے دے حال تے رحمت فرماوے۔ میرا کریم اللہ اپنے پاک نبی دے صدقے پنجتن پاک دے صدقے رحمتاں دا نزول فرماوے۔ میٹھے مدنی دی جند تے جانے آیا کربلا مہمان، آیا کربلا مہمان، میٹھے مدنی دی جند تے جانے آیا کربلا مہمان، آیا کربلا مہمان۔ سبحان اللہ۔ اے سید ٹریا چھوڑ مدینہ، ماشاءاللہ سونا بیٹا سن دیا جو سبحان اللہ۔ سید ٹریا چھوڑ مدینہ، نانے پاک دا ملک نگینا، پر درد تھیا ہے سینہ، کھن بچڑے تے پتور جوانے، آیا کربلا مہمان، میٹھے مدنی دی جند تے جانے سبحان اللہ۔ جدا سرہا سانگ تے چڑھیا، سید سونا قرآن ہا پڑھیا سبحان اللہ، نہ زیر زبر تے اڑیا سبحان اللہ، وہاں پڑھیا پاک قرآن، آیا کربلا مہمان، میٹھے مدنی دی جند تے جانے سبحان اللہ۔
ماشاءاللہ سونا بیٹے سن دو ٹائم دی نزاکت ہے تے سونے محبوب دی سونی حدیث سنے ساں تے بات ختم کر دے ساں میرے سونے نبی دا سونا صحابی ہے جہاں دا نام حضرت ابو ہریرہ ہے ان ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے سونے نبی دا سونا صحابی حضرت ابو ہریرہ فرمیندے نبیاں دے سلطان نے فرمائے کیا اذا مات الانسان انکتا عملہ جدون انسان مر ویندے تے عمل دا دار و مدار بھی رک ویندے تسا اپنے اکھی نال لٹھا ہو سے جدون جسم تو روح پرواز کر ونجے بندہ نہ الا سکدے نہ اٹھی سکدے نہ پہ سکدے نہ کوئی حرکت کر سکدے تے کیا ہے اذا مات الانسان انکتا عملہ تے ہون عمل دا دار و مدار بھی رک گئے ایویں نہ سنگال سمجھ دی بھی ہے نبی سیدی ذات نے فرمائے مرن تو بعد من ثلاثت اشیاء مرن تو بعد انسان کو ترے چیزاں فائدہ دے سن کیڑیاں ترے چیزاں فرمائے او صدقۃ جاریۃ او علم ینتفع او ولد صالح ماشاءاللہ سونا بیٹے سن دعا کچھ سبحان اللہ مرن تو بعد انسان